لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. اللہ پاک نے اس آیت کے اندر محبوب دے ادب کا ذکر فرمایا لکھاں بندہ دعویٰ کرے کہ اساں حضور دے نال میں محبت کرے دا، حضور دے نال پیار کرے دا، لیکن ہی دعوے دے اندر سچا ہوتی سی جن دل دے اندر میرے محمد کریم دا ادب موجود ہو. لکھاں بندہ نمازاں ادا کرے، نمازی ہوئے، حاجی ہوئے، زکاتی ہوئے، خطیب ہوئے، ادیب ہوئے، عالم ہوئے، فاضل ہوئے، غاث ہوئے، کتب ہوئے، بولو تو صحیح آ رہے ابدال ہوئے. فرمایا وہ محبت کا دعویٰ کرے لیکن محبت کے دعوے دے اندر سچا اس وقت ہی سی جب انہیں دل دے اندر میرے محمد کریم کا ادب موجود ہو. بندہ نماز ادا کرے، نمازی اگر کئی بندے کو سڈ مارے وہ دی آواز دے ہوتے اگلا بندہ لبیک نہ کرے، حاجی کئی بندے کو آواز دے وہ دی آواز دے ہوتے اگلا بندہ لبیک نہ کرے، جواب نہ دے وہ دے ایمان کا کچھ کرنا بگڑ سی. اگر زکاتی کئی بندے کو سڈے تو وہ لبیک نہ آکے وہ دی آواز کا جواب نہ دے ایمان کا کچھ کرنا بگڑ سی. اگر خطیب کئی بندے کو سڈے وہ بندہ وہ دی آواز کا جواب نہ دے ایمان کا کچھ کرنا بگڑ سی. اگر عالم فاضل غوث کتب ابدال جو کئی بندے کو سڈ مارے وہ جواب نہ دے وہ دے ایمان کا کچھ بھی کرنا بگڑ سی. جب میرا محمد کئی کو آواز دے وہ دی آواز تے لبیک نہ کرے، سرکار دی آواز تے لبیک نہ کرے والو آخو ایمان تا کچھ بھی کہنا رہا سی، ایمان تا کچھ بھی کہنا رہا سی. حضرت امام مالک رحمت اللہ علیہ اللہ دے پاک ولی ہیں. آپ حدیث پاک پڑھیں دے بیٹھے حدیث پڑھیں دے ایک بچھو آگے چولے دے تلے پہ کے آپ دے جسم دے ہوتے ڈنگ مر بولو تو صحیح آ رہا ہے جسم دے ہوتے ڈنگ مرن دے ایک ڈنگ مارے آپ نے جسم کو حرکت نہیں دیتی وقت بیا ڈنگ مارے جسم کو حرکت نہیں دیتی بیا ڈنگ مارے جسم کو حرکت نہیں نہ دیتی حتیٰ کہ 16 ڈنگ مارے میں جسم کو حرکت نہیں نہ دیتی. ذرا حدیث مکمل کی دی ہے شگرد کو فرمائے نے چولا چاہت پہ تلے دیکھ کیا پھلا ہے کیا چیز ہے انہیں ذرا والے نٹھے وٹھواں ہاں صحیح 16 ڈنگ مارے گال کا وزن کرے ہے. جب امام مالک نے حضور کی حدیث شروع کی تھی مسلسل ڈنگ پچھو مرے دے رہ گئے بچے حدیث کا اتنا ادب کریں دھیان اپنے جسم کو حرکت نہ دے دھیان حدیث کا اتنا ادب کریں دھیان تو سوچو حدیث والے میٹھے محمد کا کتنا ادب کریں دے. جب امام مالک پاک آپ گھر دے اندر ستے پہ ایک بندہ آگے دروازے کو دستک لیتی ہے آپ نے دروازہ کھولے آگے سے یہ حدیث پاک میں تو کو سمجھانا ہے آپ نے فرمایا روک ون آپ اندر گئے غسل خانے گئے غسل کیتے نے وضو کیتے نے وضو بنا کے 100 مرتبہ میٹھے محمد کا درود و سلام پڑھے درود و سلام پڑھ کے فرمایا نے ہون دسا کیری حدیث سمجھنا چاہتی حدیث بیان کر جب وہ حدیث بیان کی تھی آخر دا مقصد اے ہے امام مالک جب حدیث کا اتنا ادب کرے دے ہن بولے سوچو میٹھے محمد کا کتنا ادب کرے دے مدینے پاک دے گلی دے اندر جڑے ویلے گزرتے ہن نا درمیان دے وچ کہنا گزرتے ہن کہ پوچھے امام مالک درمیان وچ کیوں نہیں گزرتے فرمایا ای وجہ تو نہیں گزرتا حضور میں ہی گلی دے وچوں گزرے ہون میرے قدم میرے محمد دے قدمے تے آ گئے تے کل قیامت والی دیوار اللہ پاک کو کیا جواب دے. حضرت موسیٰ کلیم علیہ السلام دا امتی گنہگار ہا بدکار ہا سیاکار ہا مر گئے لوگ رنگی دے ہوتے چاہ سکے حضرت موسیٰ کلیم کوہ تور دے ہوتے اللہ دے نال گالی بولو تو صحیح آ رہے گالی بیٹے کرنے اللہ پاک پر میں موسیٰ جی میرا کریم وانج میرا یار فوت تھی گئے پہلے وانج لوگ ان کو روڑی دے چاہ سکے ان کو چاہ دے ان کو غسل دیوا پروٹوکول دے نال جنازہ پڑھا مولا تو دے میرا یار ہے وہ تو بڑا بدکار ہاں لیکن ان کو روڑی تے چاہ سکے اللہ فرمائے پہلے ون کے ان کو غسل دیوا جنازہ پڑھا آپ جنازہ پڑھا والآمی میرے کول میرا بڑا سیسا کی میں میرا یار ہاں خدا دی ذات جان دیئے
جناب موسیٰ کلیم اللہ دے پاک پیغمبر اللہ دے پاک نبی آپ تشریف گھن کے گن ون کے چبائیوں نے وط غسل دیوائیوں نے وط جنازہ پڑھائیوں نے پروٹوکول دینار کفن فرمائیوں نے وط واپس مڑ کے این کوہ دور دے اتے اللہ پاک دی پاک بارگاہ دے اندر التجا کی تو نے میرا کریم کی میں تیرا یار ہاں میں کو سمجھا میں ہاں میں کو دسا میں ہاں اللہ پاک نے فرمائے اے موسیٰ کلیم ایک وقت جرنا تورات پڑھتا بیٹھا تورات پڑھتے پڑھتے تورات دے اندر میرے مدنی محمد دا نا ہے میرے مدنی محمد دا ذکر ہے میرے مدنی محمد دا نا ہے محمد پاک دا نا ہے نا پاک دے اتے انہیں ہاتھ رکھے سی ہاتھ رکھ کے چم کے لپے دلاتے اکھی دے اتے چلیں دے میں کریم رب نے محبوب پاک دے نا دا صدقہ ادھے گناہ معاف فرما کے ہی بخشل فرما چھوڑی اجرہ حضور دا نا چمے اللہ ان دی مغفرت فرما دے کہ اسا 5 وقت میٹھے محمد دا نا چمو اللہ ساری مغفرت کرنا کرے سی اللہ پاک دی پاک بارگاہ میں دعا ہے اللہ پاک میری چند منٹ دی حاضری اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرماوے آمین واخر دعوانا الحمدللہ رب العالمین ان تمہارے سامنے شہزادہ